السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي
یعظکم لعلکم تذکرون۔ حق سچ دی کرنی ہے گل یارو، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، دلوں لانی ہے یاری حضور دے نال، لا کے بوٹا پیار دا وڈنا نہیں، تے جو منگنا ہے رب کولو منگنا ہے، پلا غیر دے اگے اڈنا نہیں، او دنیا رس دیے عابد رس جاوے، بوہا رب کریم دا چھڑنا نہیں۔ مختصر حمد و صلاۃ تو بعد سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کولوں کسی سائل نے سوال کیتا کہ اے علی جی مینوں اے دسو کہ دوست اندر اور بھائی اندر فرق کی ہوندا ہے؟ تو آپ نے فرمایا اے میرے کولوں پوچھنے والے سوال کرنے والے سن، جڑا دوست ہوندا ہے او ہیرے دی مانند ہوندا ہے، تے جڑا بھائی ہوندا ہے او سونے دی مانند ہوندا ہے۔ انہیں آکھا جی دا کی معنی ہے؟ فرمایا ایدہ معنی یہ ہے کہ دوست ہیرے دی طرح ہے، ہیرا ٹوٹ جائے تے دوبارہ جڑ سکدا دوبارہ جڑ نہیں سکدا۔ دوستی دا رشتہ اعتماد دا رشتہ ہوندا ہے، بھروسے دا رشتہ ہوندا ہے، ٹرسٹ دا رشتہ ہوندا ہے۔ بھروسہ اعتماد اعتبار ایک وری ٹوٹ جائے تے دوبارہ بحال ہو سکدا، اس واسطے فرمایا دوست ہیرے دی طرح ہے، ایک وری ٹوٹ جائے تے دوبارہ جڑنا کوئی نہیں، ایک وری دوست دا اعتبار اٹھ گیا دوبارہ او اعتبار بڑھنا کوئی نہیں۔ تو جڑا بھائی ہے وہ سونے دی مانند ہے، سونا جنی وری ٹوٹ سکتا ہے اونی وری جڑ بھی سکتا ہے، جنی وری مرضی ٹوٹ جائے جڑ جائے گا، ہیرا ٹوٹن تو بعد ہیرا نہیں رہندا، سونا ٹوٹن تو بعد پھر بھی سونا ہی رہندا ہے، پرا بے شک لڑ پین پرا پھر بھی پرا ہی رہندے ہیں، کیونکہ بہن بھائی دا رشتہ بھائی بھائی دا رشتہ اعتبار دا نہیں ہوندا، بھروسے دا نہیں ہوندا، بلکہ بہنا بھائیاں دا آپس اندر رشتہ جنم جنم دا ہوندا ہے، جنہوں دنیا دا کوئی بندہ توڑ نہیں سکتا، ہمیشہ قائم رہن والا رشتہ، چاہے جنی مرضی لڑائی ہو جائے اخوت دا رشتہ برقرار رہتا ہے۔ یہی وجہ ہے کہ قرآن پاک اندر اللہ فرماندے نے فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، جدو دو پرا تواڈے لڑ پین تے دوواں پراواں دے درمیان صلح کرایا کرو، پتہ لگا لڑن تو بعد بھی پرا پرا ہی رہندے نے،
تا آکھیا ہے فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ دوواں بھراواں دے درمیان صلح کراؤ. اے رشتہ انجدا ہے اے ٹوٹن نہیں لگا. جویں نوواں تو ماس جدا نہیں ہو سکدا ایویں بھیناں تے بھراواں دا رشتہ ٹوٹ نہیں سکدا. حوادثات زمانہ نے زمانے دیاں بدل دیاں رتاں نے ساڈے حوصلے اس قدر بلند کر دیتے, ساڈے دل اس قدر سخت کر دیتے کہ اسی رشتے داریاں بھول گئے. آج جے دے نال مطلب ہے وہی رشتے دار ہے, جے دی جیب چ پیسہ ہے وہی رشتے دار. زمانے دیاں ساریاں کروٹاں نے اج ساڈے وچوں بھراواں والے رشتیاں دی محبت تے کھچ مکا چھڑی. میں اگلے دن جو نیوز دی خبر پڑھ رہا سا کہ ایک علاقے دے اندر ایک 16 سال دی بچی نے اپنے سکے باپ نو قتل کر چھڑے. پوچھا گیا کیوں ماریا؟ انہیں آکھا میرا کسی لڑکے نال تعلق سی, میرا باپ منع کردا سی, مینوں اچھا نہیں سی لگدا, گھرے پسٹل پیا سی, میرا باپ راتی ستا پیا سی, میں گولی مار دیتی. رشتے کھوکھلے ہو گئے, محبتاں پھکیاں پہ گئیاں, خون سفید ہو گئے. اگے رشتے خون دے ہوندے سن, ہن رشتیاں دا خون ہون لگ پیا ہے. دعا کرو اللہ رب العزت سانو توفیق دے کہ اسی اپنے بہناں بھائیاں دے رشتیاں سمجھن والے بن جائیے. اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک دے کئی ایک مقامات تھے حضرت رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے اپنی حدیث پاک دے کئی ایک مقامات تے مینوں اور تانوں ساریاں نوں بہناں تے بھائیاں دی قدر دسی, انہاں رشتیاں تے ناتیاں دی قدر سمجھائی. آئیے ذرا اللہ دے قرآن تے توجہ کیجئے, غور کیجئے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ. اللہ اکبر. اللہ فرماتے ہیں وَاعْبُدُ اللَّهَ, فرمایا کائنات دے لوگو عبادت اللہ دی کرو. کی دی عبادت کرنی ہے؟ اللہ دی عبادت کرو. وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا, اللہ دی عبادت اندر کسی نو شریک نہ ٹھہراؤ. فعلی عبادت کرو اللہ واسطے, قولی عبادت کرو اللہ واسطے, جناب مالی عبادت کرو اللہ واسطے, بدنی عبادت کرو اللہ واسطے, سجدہ کرنا ہے نا اللہ واسطے کریا کر, ہوراں واسطے نہ کریا کر, کیونکہ سجدہ بدنی عبادت ہے. اللہ اللہ ایتھوں بسترا کس کے طواف کرن واسطے مکہ مکرمہ جانا ہے نا, کتے ہور جا کے طواف نہ کریا کر,
کیونکہ فعلی عبادت ہے۔ اللہ اکبر اللہ، ہر جدو زبان جو مشکل کشائی تے حاجت روائی واسطے پکارنا ہے نا، اللہ تو علاوہ کسی نو نہ پکاریا کر، کیونکہ قولی عبادت ہے۔ ہر جدو بکرا ذبح کرم دی واری آوے، جدو جناب دیگ کرم دی واری آوے، جدو دودھ دی سبیل لگان دی واری آوے، جدو پانی دی سبیل لگان دی واری آ جاوے، ادو اللہ دے نام دیاں سبیلہ لگایا کر، کیونکہ مالی عبادت ہے۔ اپنے قول بھی اللہ واسطے خالص کر لے، اپنے فعل بھی اللہ واسطے خالص کر لے، اپنے اعمال بھی اللہ واسطے خالص کر لے، شارٹ کٹ انج سمجھ لے، ساریاں گلاں رڑا کے کٹھیاں کر کے دو جملے بنا لینے، سر جدو بھی جھکانا پوے اللہ کے جھکایا کر، جدو بھی کٹانا پوے رب واسطے کٹایا کر، نہ جھکانا کسی اور اگے جائے گئے، نہ رب تو علاوہ کٹانا کسی اور واسطے جائے۔ اللہ اکبر اللہ، رب دا بندہ بن جا بندیا، کہ دا بندہ بننا ہے؟ عبد الدینار نہیں بننا، عبد الدنیا نہیں بننا، کی بننا ہے؟ رب دا بندہ، کہ دا بندہ؟ اللہ اللہ، رب دا بندہ بن جا بندیا، بندیاں تو نہ ڈریا کر، پاک نبی دائے فرمانے اللہ اللہ کریا کر، پاک نبی دائے فرمانے اللہ اللہ کریا کر، او خالق او مالک سب دا اللہ، او خالق او مالک سب دا، اس دا نام پکاریا کر، او خالق او مالک سب دا، اس دا نام پکاریا کر، تیرا رہبر پاک نبی ہے، اس دی قدر پچھاڑیا کر، تیرا رہبر پاک نبی ہے، اس دی قدر پچھاڑیا کر، رب دے در نو چھڑ کے سر نو، رب دے در نو چھڑ کے سر نو، قبراں تے نہ دھریا کر، پاک نبی دائے فرمانے اللہ اللہ کریا کر۔ اللہ اکبر اللہ، میرے گھر تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ، فرمایا عبادت اللہ دی کرو تے اللہ تو بعد والدین نال چنگا سلوک کریا کرو، کہ وَبِذِل قُرْبَى، اپنے قریبی رشتہ داراں دا خیال کریا کرو، تے سب تو قریبی بندے دا کون ہوندا ہے؟ لوگ کہندے نے آ میرا بڑا قریبی ہے، کیوں بھائی کیوں؟ آخیدہ تے میرا ملک ایک ہے، وہی کہندہ ہے آ میرا بڑا قریبی ہے، کیوں بھائی کیوں؟ آخیدہ تے میرا شہر ایک ہے، وہی کہندے نے آ میرا بڑا قریبی ہے، کیوں بھائی کیوں؟ آخیدہ تے میرا محلہ ایک ہے، فیصلہ آبادیہ میں مننا ماں او قریبی ہے، جیدہ تے تیرا شہر ایک کے محلہ کے ملک کے، لیکن رب
کعبہ دی قسم اے نہ ساریاں نالوں تیرا بھرا قریبی ہے کیونکہ تیرا تے تیرے بھرا دا ماں باپ ایک ہے تیرا تے تیرے ویر دا ماں باپ ایک ہے تیرا تے تیرے بھرا دا ماں باپ ایک ہے تیرا تے تیری بہنا دا ماں باپ ایک ہے اللہ اکبر اللہ لو جی میں میڈیا پر بہت فیمس ہوں میں بڑا پاپولر ہوں میڈیا پر میرے فالوور بڑے ہیں میڈیا تے میرے 10,000 بیلی نے فیس بک تے میرے 10,000 فرینڈز نے 10,000 فرینڈ بنائی پھر دے سکے پرا نال بگاڑی پھر دے اللہ اکبر میریاں بہناں کہندیاں نے فیس بک تے میریاں 10,000 سہیلیاں نے 10,000 سہیلیاں بنائی پھرنی ہے سکی بہن نال بگاڑی پھرنی ہے کادا فائدہ ہے وہ جڑے 10,000 بیلی بنائے نے انہاں چوں کئی جدے نے جنہاں دا تو چہرہ نہیں ویکھیا وہ جنہاں دا چہرہ نہیں ویکھیا انہاں نو اپنا مننا ہے ماں جائے پرا نو دشمن کا تو مننا ہے ماں جائی بہن نو دشمن کا تو مننا ہے فرمایا وابی ذل قربا وابی ذل قربا کائنات دے لوگوں اپنے بھراواں نال نیکی کریا کرو اپنی بہناں نال نیکی کریا کرو اپنی بہناں نو اپنا قریبی سمجھیا کر بہناں تو ود کے قریبی کوئی نہیں ہوندا بھراواں تو ود کے قریبی کوئی نہیں ہوندا یاد رکھ خون دے رشتے بڑے گہرے رشتے ہویا کردے نے خون دے رشتے بڑے پکے رشتے ہویا کردے نے سیانے کہندے نے پرایا مارے تے مار کے دھوپے سٹ دیندا ہے اپنا مارے تے مار کے چھاویں سٹدا ہے پھر بھی خیال کردا ہے حضرات ذی وقار اس واسطے اللہ رب العزت نے فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ پراواں تو ود کے قریبی کیڑا ہے بہنا تو ود کے قریبی کیڑا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرات ذی وقار غور کر دے جانا درا اللہ والا کہندا ویر ویراں دے میاں دردی ہوندے اوے ویر ویراں دے میاں دردی ہوندے تے ویر ویراں دیاں باواں تے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا درا ایک دوسرا مقام سنی اللہ دے قرآن دا اللہ فرماتے نے ان اللہ یامر بالعدل والاحسان ذرا گلاں پلے نال بن کے لے جا ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وایتاء ذی القربى وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ اللہ اکبر اللہ فرمایا ان اللہ یامرکم امر ربی ہے اللہ حکم دندہ بھی آئے نمازاں پڑھنا ہے نا نمازاں اللہ دا حکم ہے روزے
نا روزی اللہ دا دیتا حکم ہے صدقے کرنا ہے نا اللہ دا حکم ہے جویں او سارے رب دے حکم مننا ہے وے بھی منیا کرنا وَإِيتَاءِ ذِي الْقُرْبَىٰ اپنیاں بہناں نال نیکی کریا کر وَإِيتَاءِ ذِي الْقُرْبَىٰ اپنے بھراواں نال چنگا سلوک کریا کر اپنیاں بہناں نال ناراضگی نہ کریا کر کعب دی زندگی ہے لوکاں نال پیار کرنا ہے تے سکی پہم دے دروازے تے جانا پسند نہیں کردا وَإِيتَاءِ ذِي الْقُرْبَىٰ بازار تے چوارا گلی دا کتا ہوے اونوں جناب دودھ پانا تے نیکی سمجھنا ہے اسے گلی وچ بھرا دا کھارے کئی سال گزر گئے نے بھرا دے دروازے تے نہیں جاندا دروازے تے فقیر نہیں آ جاوے تے واپس نہیں موڑدا اسے دروازے تے بہن آ جاوے تے دروازہ بند کر لیندا ہے چند ٹکیاں تے چند ووٹاں دی خاطر علاقے دے غریب بچیاں دے سر تے ہاتھ رکھدا ہے تے سکے بھرا دے بچیاں دے سر تے ہاتھ نہیں رکھدا کیونکہ بچے بھی غریب نے تے بھرا بھی غریب ہے حضرات ذی وقار غربتاں نال رشتے ٹوٹ نہیں جایا کر دے خالق کائنات دا قرآن بیان کردا ہے فرمایا وَإِيتَاءِ ذِي الْقُرْبَىٰ وَإِيتَاءِ ذِي الْقُرْبَىٰ نیکی کرنی ہے تے اپنیاں بہناں نال کریا کر نیکی کرنی ہے تے اپنے بھراواں نال کریا کر اللہ اللہ نمازاں پڑھی جانے اور روزے رکھی جانے نیکیاں کیتی جانے عمرے تے عمرہ کیتی جانے حج تے حج کیتی جانے لیکن اپنیاں صلح نہیں کر دے عید دے موقع تے ساری جماعت نو ملیا نہیں ملیا تے اپنے سکے بھرا نو نہیں ملیا سارے دے سینے نال سینہ لائے نہیں لایا تے اپنے ماں جائے بھرا دے سینے نال نہیں لایا سارے نو عید مبارک کہندا پھردا ہے سکی بہن دے دروازے تے جا کے بہن دے سر تے ہاتھ نہیں رکھدا بہن دے سر تے شفقت دے ہاتھ نہیں پھیردا مینوں دسنا کادیاں نمازاں نے تیریاں کادیاں تہجداں نے تیریاں کادیاں زکاتاں نے تیریاں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرما دینے سنو کائنات دے لوگو دنیا والے ہو فرمایا جمعرات والے دن تے سوار والے دن اعمال آسمان وال چڑھ دینے اعمال آسمان وال جان دینے تے جدو دو بھرا آپس وچ لڑے ہوئے ہون دو سکے بھرا آپس وچ لڑے ہوئے ہون انہاں دے اعمال آسمان وال نہیں چڑھ دے اللہ فرما دینے واپس لے جاؤ جدو تک صلح نہیں کرنگے میں نبیاں نیکیاں قبول نہیں کرانگا کتھے گئیاں تیریاں نمازاں لٹک رہیاں نے زمین و آسمان دے درمیان اندر کتھے گئیاں تیریاں تہجداں زمین و آسمان دے درمیان اندر لٹک رہیاں نے کیا تو سکے پرا دا دشمن بنیا پھرنا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود اچھی پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا نبی بھی سونا سونا کہ نہیں سونا میرا نبی بھی سونا میرے نبی دا قول بھی سونا میرے نبی دا فرمان بھی سونا اور میرے نبی دا پسینہ بھی سونا میرے نبی دا مدینہ بھی سونا اللہ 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 اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا درا غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمان نہیں چڑھ جو اس بندے دے آسمانہ دی طرف جڑے دو پرا پسندر نراز نے تے صلح نہیں کر دے صلح کر لو لڑائیاں مکہ
मुका लो, झगड़े मुका लो, बल्कि मैं तिंज कहांगा अपने भरावां नूं फायदा दिया होरां नूं जो देंदा फिरना है वो तेरी दौलत तेरे दरवाजे तो कुत्ते ते दुध पी करके जावण ते फकीरनियां पैसे लै करके जावण ते तेरा भरा तेरे दरवाजे तो रोंदा निकल जाए, तेरी भैणां तेरे दरवाजे तो रोंदियां जाण, दस की फायदा तेरी दौलत दा। फायदा देना ही ते अपनियां बहनां नूं दिया कर, भला करना ही ते अपनियां बहनां दा करया कर। फैसला बादिया बल्कि मैं तिंज कहांगा अपने भरावां नाल इंज वरतिया कर जिवें जनाबे मूसा ने अपने भरा नाल वरतिया है, इंज फायदा दिया कर जिवें हजरत मूसा ने अपने भरा नूं फायदा दिता है। कोई दे सकदा है एडा वड्डा फायदा जिड्डा वड्डा फायदा हजरत मूसा अपने भरा नूं दे रहे ने। ऐ सुनिया जे रब दा कुरान है, अल्लाह ताला ने हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम नूं नबूवत अता फरमाई है। जदों नबूवत मिल गई है ना ते हजरत मूसा पैगंबर अल्लाह दी बारगाह अंदर दुआ करदे ने, फरमाते ने रब्बी शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली वजअल ली वज़ीरम मिन अहली वजअल ली वज़ीरम मिन अहली। ओए भरावां ते केस करन वालिया ऐ सुन भरा दी गल, वजअलनी वज़ीरम मिन अहली। ओए भरावां दे बच्चे अगवा करवाण वालिया, फुट फुट जमीन तो भरा दा जनाजा छड़ देण वालिया, जालमा आखण वालिया मैं तेरे मरने परने ते नहीं जाना, तू मेरे मरने परने ते ना आवी। ऐ वेख मूसा पैगंबर की कह रहे ने, हारून खिशदुद बिही अजरी हारून अखिशदुद बिही अजरी व अशरिको फी अमरी व अशरिको, काश तेनू गल्लां समझ आ जान, व अशरिको फी अमरी कई नुसब्बिया का कसीरा व नज़कुरा का कसीरा इन्नका कुंता बिना बसीरा वलकद मनन्ना। अल्लाहु अकबर, अल्लाह दा कुरान बयान करदा है, काला कदूती तसोलका या मूसा काला कदूती तसोलका या मूसा वलकद मनन्ना अलैका मर्रतन उखरा। नबूवत मिली है ते नबूवत लैके रब दे पैगंबर अल्लाह अगे झोली फैला के पता ही कहते ने, अल्लाह सोनिया तो मैनू नबूवत अता कर दी है ते मौला करीम अज मेहरबानी करें मेरे भरा नू भी नबूवत दे दे, मेरे वीर नू भी नबी बना दे। को करदा इंज अज ते भरा भरावां ते दुश्मन बने पे ने ते भरा नबूवत वे मंगदा भरा वास्ते। हारून हारून खिशदुद बिही अजरी हारून अखिशदुद बिही अजरी। अल्लाह सोनिया मैनू नबूवत दी है, मेरे भरा नू भी नबूवत दे दे, मेरे वीर नू भी अपना नबी बना ले ते मेरे परवरदिगार नू हजरत मूसा दा अंदाज इतना पसंद आया। अल्लाह फरमाते ने, काला कदूती ता सोलका या मूसा, जा मूसा तेरे कहण ते मैं तैनू भी नबी बना दिता है, तेरे भरा हारून नू भी नबी बना छड़िया है। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। हजरत जी वकार है जे भरावां दियां गल्लां इंज दे भरा होया करदे जे, जेड़े भरावां नाल प्यार करन वाले ने, जेड़े भरावां दे सिरां उत्ते शफकत दे हत्थ रखण वाले ने, जेड़े भरावां नाल मुहब्बत करन वाले ने, वट बन्ने तो भरावां नाल लड़ाइयां नहीं करन वाले ते झगड़े नहीं करन वाले। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। मेरे पैगंबर ने अखुवत
دا درس دیتا ہے، کملی والے نے اخوت دا درس دیتا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ ایک تیسرا مقام سنی اللہ دے قرآن دا، فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ۔ محبوبہ تواڈے کولوں سوال کر دینے لوگ، سب تو بہترین کیڑی جگہ ہے جتھے اسی خرچ کریا کریے؟ سب تو بہترین کیڑی جگہ ہے جتھے اسی پیسے لگایا کریے؟ فرمایا سب تو بہترین جگہ ہے اپنے ماں باپ تے خرچ کریا کر، پھر اپنی غریب بہناں تے خرچ کریا کر، اپنے غریب بھراواں نوں دیا کر۔ جتھے اپنے سوٹ بنانا ہے اپنی بہن نوں بھی سوٹ بنا کے دیا کر۔ جتھے اپنی دولتاں جمع کرنا ہے نا اوتھے اپنے ویر دا بھی خیال کریا کر۔ انج نہ ہووے تو رج کے کھا لویں تے نال دے پرا بیچارہ تیرا ویر تے او دے بچے بھوکے گزارا کر دے پیغمبر۔ فرمایا بہترین خرچ ہوئے جڑا تسی اپنی بہناں تے اپنے بھراواں تے کر لو۔ جناب سنن ابی داؤد دی روایت ہے، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث بات سن ذرا توجہ نال سن لو۔ حدثنا محمد بن عیسیٰ قال حدثنا الحارث بن مرہ قال حدثنا قلیب بن منفعۃ عن جدہ انہ اتى النبی صلی اللہ علیہ وسلم فقال من ابر قال بر امک و اباک و اختاک و اخاک و اختاک و اخاک و اختاک و اخاک ذاک حق واجب۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ ہے، عرض کردا محبوبہ میں نیکی کے نال کریا کراں۔ میرے آقا فرماتے نے اپنی اماں نال نیکی کریا کر، پھر اپنے ابے نال نیکی کریا کر، و اختاک پھر اپنی بہناں نال نیکی کریا کر، پھر اپنے بھراواں نال نیکی کریا کرنا، اپنے بھراواں نوں فائدہ دیا کر، اپنی بہناں نوں فائدہ دیا کر۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ در گزر کرنا سکھ بھراواں تو، معاف کرنا سکھ بھراواں تو، چھوٹیاں چھوٹیاں غلطیاں در گزر کر دے اپنے بھراواں دیاں۔ سیدنا حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ اپنے بھرا نال ناراض نے، انہاں دے بھرا دا نام حضرت محمد بن حنفیہ۔ اللہ اکبر، ماما جدا جدا نے، باپ تے کیے جانے جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ محمد بن حنفیہ نام ہے۔ اللہ اکبر، اللہ محمد بن حنفیہ نے صلح دیاں لکھ کے گلائیاں، صلح دیاں حدیثاں حضرت حسن والے کر کے گلائیاں، تے حضرت حسن نے پڑھیاں نے، اکھاں چوں آنسو ڈل پینے، واپس اپنے برات دے دروازے تے ٹر گئے نے۔ فرماندے نے محمد بن حنفیہ تو صلح دا پیغام میرے گھر وچ پہنچایا تے میں صلح کرن واسطے تیرے گھر آ گیا ہاں، آ میرے نال صلح کر لے۔ ایڈی چھیتی صلح ہو گئی، ساڈیاں تے لڑائیاں کئی سال جاندیاں نے، کئی سال تک ساڈے جھگڑے مکن اندر نہیں آندے۔ اللہ اکبر، اللہ معاف کریا کر بھراواں دیاں غلطیاں، بھراواں نال انج کریا کر جویں جناب یوسف علیہ السلام نے اپنے بھراواں نال سلوک کیتا ہے، جویں دا چنگا سلوک حضرت یوسف اپنے بھراواں نال کردے نے۔ اللہ دا قرآن بیان کردا ہے، حسد آ گیا بھراواں دے دلاں دے اندر، اے بھی دعا کریا کر اللہ حسد تو بچائے۔ حسد تو گندی بیماری جہان تے کوئی نہیں، اے حسد یہ جن ایک بھرا دے ہتھوں بھرا دا سب تو پہلے دنیا تے قتل کرایا۔ حابیل و قابیل دا قصہ دوویں بھرا سن، بھرا نو قتل کر رہا ہے، بھرا نو مار رہا ہے، وچ وجہ کی ہے؟ وچ وجہ حسد ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا درا۔ سیدنا حضرت یوسف علیہ السلام دے بھراواں دے دل وچ حسد آیا،
اور حسد دی بنا تے اپنے باپ دی گود وچوں اپنے پیارے وی نو کھچیا اور کھچ کر کے سر دیتا کھو دے اندر. اللہ دا قرآن بیان کردہ فرمایا فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ. اللہ اکبر. اللہ حضرت یوسف نو لے کر کے جا رہے نے کھو وچ سٹن واسطے تے اللہ فرماتے نے اسیں اپنی نبی ول بئی کر کے فرمایا یوسف گھبرانا کوئی نہیں, پریشان ہونا کوئی نہیں, اے جنہ تینوں گہرا سٹ دین گے میں رب تینوں اتنا بلند کر چھڈاں گا, میں رب تینوں اتنی عظمت عطا کر دیواں گا. حضرت ذی وقار موٹیاں موٹیاں تین زیادتیاں کیتیاں حضرت یوسف دے پراواں نے. پہلی زیادتی جناب تے یوسف نو باپ دی گود وچوں کھچیا, باپ تو جدا کیتا. دوسری زیادتی کھو دے وچ سٹ دتا. دوسری زیادتی, تیسری زیادتی جناب تے یوسف نو بیچ دتا, پراواں نے پرا نو بیچ دتا, اے پراواں نے پرا نو بیچ دتا. تین زیادتیاں کیتیاں جناب تے یوسف دے پراواں نے. اج وقت گزریا, دور گزریا, زمانہ بدلیا, حالات بدلے. حضرت یوسف علیہ السلام مصر دے پرائم منسٹر بن کے بیٹھ گیا نے. اور ویکھو نا 3 بری جویں زیادتیاں 3 کیتیاں سن, اے بھی اللہ نے یوسف دے بھراواں نو بھی فقیر 3 بری بنا کے کلایا جناب دے یوسف دے کول. پہلی دفعہ اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا اخوة یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون. حضرت یوسف علیہ السلام بیٹھے ہوئے نے, پرائے نے حالو بحالے, کپڑے پھٹے ہوئے نے, سفر دی وجہ تو چہرے تے بالاں دے اندر گرد و غبار پئی ہوئی ہے. تے جناب تے یوسف علیہ السلام دوروں ویکھ کے پہچان گئے اے تے میرا او پرائے جڑا میرے چہرے تے تھپڑ ماردا رہیا ہے, اے تے میرا او ویر جن میں میرے بابے دی گود چوں جدا کر دیتا, اے تے میرا او ویر جن مینوں چک کر کے کھو دے وچ سٹ دیتا, اے تے او میرا ویر جن قافلے والیاں دے ہاتھ مینوں بیچ دیتا. حضرت یوسف علیہ السلام دے سامنے آ کر کے کھڑے ہو گئے. قربان جاواں اسی تے نکیاں نکیاں گلاں دے بھراواں نو تانے دے دے کر کے انہاں نو ڈیسائیڈ کر دینے ہاں, انہاں نو پریشان کر دینے ہاں. کڈا وڈا ظلم ہے, 40 سال تو رب دا پیغمبر اپنے پیارے باپ تو جدا ہو گیا پراواں دی وجہ تو, لیکن پراواں دے سامنے اف تک دا جملہ نہیں آکھیا, خطا دیتا ہے تے موڑ دیتا ہے. فرمایا کوئی ہور بھی پرا ہے جے تہاڈا کہ کوئی نہ, ہاں ہاں ایک چھوٹا ویر ساڈا موجود ہے. فرمایا جدو دوبارہ ہوتے پھر انہوں نال لے کر کے آیا جے. اور دوسری بار جناب دے یوسف علیہ السلام دے پر آئے. اللہ اکبر. اللہ حضرت یوسف نے کسی ترتیب دے مطابق جناب بنیامین نو اپنے کول رکھ لیا, اور جناب جدو واپس موڑن لگے نا تے جناب بورے دے وچوں جدو پیالہ برآمد ہویا ہے, سن گل سن, لکھ کے لے جا دل دیاں تختیاں تے محبت جناب دے یوسف دی بھراواں نال انج کریا کر, انج دا سلوک کریا کر جویں جناب دے یوسف کر دے پے نے. جدو جناب بنیامین دے بورے دے وچوں کاسا برآمد ہویا نا تے او کی کہندے نے یسرک فقط سرک اخ اللہ من قبل. کی گل جج بنیامین نے چوری کر لئیے, کچھ سال پہلا دے پرا نے بھی چوریاں کیتیاں سن, اے دا پرا بھی چوریاں کریا کردا سی. رب دا قرآن کہندا ہے فَأَسَرَّهَا يُوسُفُ فِي نَفْسِهِ. حضرت یوسف نے سارا غم اپنے دل وچ چھپا لیا, وَلَمْ يُبْدِهِ
لِتُبْدِهَا لَهُمْ اور ظاہر بھی نہیں کیتا کی مانا اپنے پراواں دی اس گل دی وجہ تو متھے تے سلوٹ بھی رب دے پیغمبر نہیں دے کر کے آئے کہ میرے پراواں دا دل نہ دکھ جائے ویکھ نہ ذرا تو کی کرنا ہے تے جناب یوسف کی پہ کر دینے حضرت ذی وقار حضرت بنیامین تھے رہ گئے پر آپ پھر واپس چلے گئے اے ہن تیسری دفعہ زیادتیاں تین نے تے تیسری دفعہ واپس آئے نے جناب یوسف علیہ السلام دے برا اللہ دا قرآن بیان کردہ پہ آئے امام ابن کثیر رحمت اللہ تعالی علیہ لکھ دینے حضرت یعقوب نے ایک خط بھی لے کر کے بھیجیا جناب یوسف علیہ السلام یعنی مصر دے بادشاہ دے نام اللہ اکبر اللہ اور کسے ترجمہ کرنے والے نے اس خط دا ترجمہ بھی کیتا ہے سیدنا حضرت یعقوب علیہ السلام مصر دے بادشاہ دے نام خط لکھیا تے کیا ہے اللہ اکبر اللہ اول حمد اے پڑھ بسم اللہ پھر اس تو پیچھے میں لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا نام نہ یاد سانو اول یوسف دل بر جانے تے ساڈی اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی او جنگل دے وچ بگیاڑاں کھادا تے ساڈے دل دا جانے اے کرتا اس دا خون دا پریا اے جو ساڈے کول نشانے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ سیدنا حضرت یوسف علیہ السلام دے سامنے خط آیا پر آمد دی حیثیت بھی سامنے آ گئی اللہ دا قرآن بیان کر دے فرمایا فلما دخلوا علیہ قالوا یا ایھا المزید مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوفِ لنا الکیل وتصدق علینا ہے تے نبیاں دی اولاد پر اج حال بڑے مندے ہو گئے نے وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین عزیز مصر کو مہربانیاں کرو کو صدقہ بھی کرو حالات بڑے مندے ہو گئے نے نال حضرت یعقوب علیہ السلام دا خط بھی پڑھیا ہے تے جناب یوسف دیاں اکھاں چوں آنسو ڈلائے نے اور روندیاں روندیاں فرماندے نے قال هل علمتم ما فعلتم بیوسف واخیہ کچھ یاد کرو نہ تسی کی کیتا یوسف علیہ السلام دے نال جو یوسف نال کر دے رہے جے سارا کچھ یاد دے کہ نہیں یاد جے وہ یکدم حیران تے پریشان ہو گئے آپ اندر گلاں باتاں کرن تو بعد کہ دے رہے اگر پرانا محسوس کرو تے اسی یہ پوچھ سکنے ہاں کہ تسی یوسف تے نہیں ہو فرمایا انا یوسف وہذا اخی میں یوسف ہاں اے میرا پرا بنیامین ہے قد من اللہ علینا اللہ تعالیٰ نے تسی حسد کیتا میرے رب نے احسان کیتا میرے رب نے احسان کیتا تسی باپ دی گود وچوں کھچ کے تے خوہ وچ سٹیا تے میرے رب نے مینوں پرائم منسٹر بنا دیتا ہن بھراواں دیاں نظراں جھک گئیاں نے بھرا تھر تھر پہ کمبدے نے اج یوسف پرائم منسٹر بن گیا پتہ نہیں ہاتھ کڑیاں لائے گا پتہ نہیں تہے تیغ کرے گا کہ کی کرے گا اللہ دا قرآن بیان کردہ ہے حضرت یوسف فرماندے نے قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین اور جاؤ پراؤ میں تو انو معاف کر دیتا ہے کلا اتوں معاف نہیں کیتا وچوں بھی معاف کیتا ہے اتوں دی دلیل کیے لا تسریب علیکم
ذالکم الیوم وچوں دی دلیل کیے یغفر اللہ لکم اتوں دی دلیل ہے میں تانوں معاف کر دیتا ہے وچوں دی دلیل ہے میں رب کے دعا کرنا اللہ میرے ویرانو تو بھی معاف کر دے یا اللہ میں بھی معاف کر دیتا ہے تو بھی معاف کر دے ایسے جے کٹھے کوئی برادری دے لوگ رڑ کے بیٹھ کے صلح کرانی لگن تے صلح کر کے باہر جا کے کہیں دا میں تے اتو کیتی ہے میں تے اتو صلح کیتی ہے پرانال اتو صلح ہائے ہائے اللہ اکبر اللہ نانج کریا کر حضرت یوسف علیہ السلام دی طرح وچوں بھی صلح کریا کر پراواں نال اتوں بھی معاف کر دیا کر وچوں بھی معاف کر دیا کر اللہ اکبر اللہ توجہ کرنا درا اسی طرح اپنے پراواں دا جویں خیال کرنا ہے نا ایویں اپنی بہناں دا بھی خیال کریا کر حدیث پاک اندر آندا ہے میری گل تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک ذرا سنیا جدرا میری مجلس اندر آن والے دوستو اپنیاں بہناں نال جدا سلوک کریا کر جویں جناب جابر نے اپنیاں بہناں نال سلوک کیتا اپنیاں بہناں خیال کریا کر جویں جناب جابر نے اپنیاں بہناں دا خیال کیتا صحیح البخاری وچ روایت آندی ہے غزوہ ذات الرقاع تو واپسی آندے پے نے حضرت جابر فرماتے نے میرا اونٹ تھک گیا میں اونٹ تو تھلے اتریا ٹردا ہی نہیں پیا تے میں دل وچ سوچیا مدینے جا کے میں اپنا اونٹ بیچ دینا فروخت کر دینا ہے اینی دن اللہ دے پیغمبر میرے کولوں دی گزرے نبی پاک فرماتے نے جابر خیر ہے کی گل ہے محبوبہ اونٹ تھک گیا ٹردا ہی کوئی نہیں میں نے بیچ دینا ہے اللہ دے نبی پاک نے جی کر کے اودی مہار پکڑ کے انہوں جی کر کے ہلایا فرمایا لے جابر تو پکڑ حضرت جابر فرماتے نے میں اونٹ دے اوتے بیٹھ گیا اونٹ پہلے والا لگ کوئی نہیں بڑا تیز دوڑن لگ پیا اونٹ اینا تیز دوڑیا کہ نبی پاک دی سواری دے بالکل برابر آ گیا میں تے نبی پاک برابر جا رہے ہیں اللہ دے پیغمبر میرے نال گلاں کر لگ پے آقا فرماتے نے جابر شادی کیتی ہو کہ نہیں کیتی میں کہا جی محبوب میں شادی کر لئیے میرے آقا فرماتے نے کواری لڑکی نال کیتی ہو یا کسے بیوہ نال کیتی ہو میں عرضہ کیتیاں محبوبہ میں بیوہ لڑکی نال شادی کر لئیے بیوہ عورت دے نال تے میرے آقا فرماتے نے جابر تو بیوہ نال کیوں کیتی تو کسے کباری لڑکی نال شادی کر لیندا تو بھی جوان ہے تے سنیا جی جناب جابر نے کی جواب دیتا ہے آج کئی بھرا بدبختیں جدے بھی نے جڑے جناب اپنیاں بہناں نوں کینج کہندے نے میری یہ بہنا فلاں جڑی جناب دکان میرے نہ لگا دے نہ لگائیں گی تے تو میری بہن نہیں تھی آج تو بعد میرے دروازے تے نامی اللہ جانتا ہے 2020 دی اندر آج دے دور اندر جس دور اندر کو کسے نو 5 روپے دین واسطے تیار نہیں میں جدیاں بہناں نو جاننا وا جنہ کروڑاں دیاں دکاناں اپنے بھراواں دے نال لا چھڈیاں نے جدوں پوچھیا جاندا ہے ایڈی مہنگی دکان بھرا نو کیوں دے دتی ہو اگوں جواب دیندی ہے میرا ویر جوئے جے کہندا سی جے دکان نہ دتی تے میں تینوں اپنے دروازے تے نہیں آن دینا اس واسطے مینوں دکان کروڑاں دی نہیں چاہیدی مینوں ویر چاہیدا ہے مینوں لکھاں دی پراپرٹی نہیں چاہیدی مینوں اپنی بہن چاہیے مینوں اپنا بھرا چاہیدا ہے اللہ دی قسم اج بھی کوئی جدیاں بہناں موجود نے اے تے ظالم کئی بھرا ہی نے جڑے اپنی بہناں دا خیال نہیں کردے انج کریا کر جویں جناب جابر نے کر کے دکھایا ہے حضرت جابر دا کردے نے محبوبہ دل میرا بھی سی ظاہر ہے میں جوان ہوں دل میرا بھی کردہ سی کہ میں کسی کواری لڑکی نال شادی کر لیندا لیکن میں اپنے جذبات دی قربانی دے دیتی ہے میں اپنے احساسات دی قربانی دے دیتی اپنی بہناں دی خاطر سونیاں میریاں یتیم بہناں نے تے میریاں بہناں دی تربیت کون کردا جے میں کواری لڑکی نال شادی کر لیندا میں بیوہ لڑکی نال شادی کر لئیے نا وہ سمجھدار عورت ہے میریاں بہناں دا خیال بھی کر
دیے، میریاں بہناں دے لیڑے بھی دھو دیندی ہے، میریاں بہناں نو کھانا بھی پکا کے دے دیندی ہے، میریاں بہناں دی تربیت بھی کر دیندی ہے۔ سونیا میں ہی ویکھ کے خوش ہو جانا کہ میریاں بہناں دی تربیت ہوندی پئی ہے، میں اپنے جذبات دی قربانی دے دیتی اپنی بہناں دی خاطر۔ میرے پیغمبر میں انداز اتنا پسند آیا، میری آقا فرماتے ہیں جابر اونٹ بیچنا ہی جی اللہ دے پیغمبر بیچنا ہے، میری آقا فرماتے ہیں ایک کوکیا چاندی دے بدلے اونٹ میں تیرے کو لے لینا، محبوبہ میرا تہاڈا سودا فائنل ہو گیا ہے، بس مہربانی کرو مدینے تک میں اونٹ لے کے جان دیو، مدینے میں تہاڈا اونٹ واپس کر دیواں گا۔ میرے آقا فرماتے ہیں ٹھیک ہے۔ حضرت جابر فرماتے ہیں اللہ دے پیغمبر ایک دن پہلے پہنچ گیا مدینے دے اندر تے میں ایک دن بعد آیا تے نبی پاک دی تے میری ملاقات مسجد نبی دے دروازے وچ ہوئی ہے، نبی پاک دروازے وچ کھڑے نے، آقا فرماتے نے جابر آ گیا جی اللہ دے پیغمبر آ گیا، آقا فرماتے نے جابر انج کر اونٹ ایتھے بن دے اندر جا کے 2 رکعت نماز پڑھ لے۔ حضرت جابر فرماتے ہیں میں 2 رکعت نماز پڑھ کے واپس آیا، آقا فرماتے ہیں بلال ادھر جابر نو ایک اوقیہ چاندی تول کے دے دے۔ حضرت بلال نے اوقیہ چاندی تول کے میں نو دے دیتے تے میں مغرب پالی کنڈ پیچھے پا کے چاندی جدو ٹرن لگا ماں تے اللہ دے پیغمبر فرماتے ہیں جابر راں گل سننا، میں آکھا جی اللہ دے بابو پیغمبر، فرمایا جابر چاندی بھی لے جا اونٹ بھی لے جا، چاندی بھی لے جا اونٹ بھی لے جا، جابر تو اپنی بہناں دا بھلا کرنا ہے اسی تیرا بھلا کیوں نہ کریے، جابر تو اپنی بہناں دا خیال کرنا ہے اسی تیرا خیال کیوں نہ کریے، جابر تو اپنی بہناں نال نیکی کرنا ہے اسی تیرے نال نیکی کیوں نہ کریے، اے جے طریقہ بہناں نال نیکی کرن دا انج کریا کر اپنی بہناں نال نیکی، انج خیال کریا کر اپنی بہناں دا جویں اللہ دے پیغمبر دے صحابی جناب جابر نے کر کے دکھایا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، نہیں سمجھ آئی تے میں تینوں انج کہاں گا بہناں نوں وی چاہیے اپنے ویراں دا خیال کریا کرن، انج خیال کریا کرن جویں جناب موسیٰ علیہ السلام دی بہن نے خیال کیتا ہے۔ اللہ دا قرآن بیان کردا ہے حضرت موسیٰ علیہ السلام پیدا ہو گئے نے، فرعون دیاں فوجاں تلواراں لے کر کے پھر دیاں نے، جڑا بچہ لب جائے گا ذبح کر دیتا جائے گا۔ ایک دن تے دروازے تے پہنچ گئیاں فوجاں تے جناب دے موسیٰ علیہ السلام دی ماں والدہ نے بڑا اوکھا چھپایا جناب دے موسیٰ علیہ السلام نو، حضرت موسیٰ دی والدہ گھبرا گئیاں، اللہ فرماتے نے اسی آسمان تو الہام کیتا جناب موسیٰ علیہ السلام دی والدہ دے ہوتے، فرمایا فَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا اگر اسی موسیٰ دی ماں دے دل دے قرار نہ نادر کر دے، شاید موسیٰ دی ماں غم دی وجہ کر کے رات ظاہر کر دیں دے، اسی موسیٰ دی ماں دے دل وچ گل پا دیتی ہے، دوبارہ جدو تینوں خطرہ ہے نا، تینوں لگے کہ فرعون دیاں فوجاں دوبارہ آندیاں پئیاں نے، تے لکڑی دا صندوق لے لے، صندوق وچ اپنے پتر نو پا کے تے دریا وچ روڑ دیویں، تے گھبرائی نہ روڑ تو دیویں، نبی بنا کے موڑ میں دیاں گا، نبی بنا کے موڑ میں دیاں گا۔ یہ دلاسا تے ماں نو ملیا بہن نو تے نہیں ملیا، جدو خطرہ محسوس ہویا سیدنا حضرت موسیٰ دی والدہ نو انہیں لکڑی دا صندوق پکڑیا ہے، وہ دے اندر جناب یوسف علیہ السلام نو ڈالیا ہے تے لے گئیاں جناب سمندر دریا دے کنارے تے پہن کے دیئے نی اماں میرے ویرے نو کتھے لے کے جان دی پئیے، بھلا ویرے بھی کو سٹ دے دریاواں دے اندر، ہن دلاسا تے حضرت موسیٰ دی ماں نو ملیا بہن نو تے نہیں ملیا، بہن دا دل بڑا پریشان ہے، اماں نہ سٹ میرے پتر نو دریا دے اندر، اماں نہ پھینک میرے بیٹے نو میرے ویرے نو دریا دے اندر۔ حضرت موسیٰ دی ماں سٹ کے واپس آ گئی ہے،
تے بہن دریا دے کنارے کنارے تری جا رہی ہے. اس بہن نو کیویں سکون آوے جس بہن دا بھرا دریا دے وچ ہووے, سمندر دیاں لہراں دے وچ ہووے. اللہ دا قرآن بیان کردا ہے کڈے خطرے دی گل ہے. صندوق دے اندر بچہ ہے اور فرعون دیاں فوجاں مارن واسطے تیار نے. اے بہن دی محبت ہے جڑی دریا دے کنارے کنارے اپنے بھرا دی حفاظت لئی تری جا رہی ہے. صندوق دے نال نال بہن تری جا رہی ہے. صندوق پہنچ گیا جناب فرعون دے محلاں دے اندر. جناب آسیہ نے کھولیا اور حضرت یوسف اور حضرت موسیٰ علیہ السلام دے چہرے تے نظر پائی ہے. اللہ دا قرآن کہندا ہے وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي. اسی جناب موسیٰ علیہ السلام دا چہرہ جدا پرکشش بنا دیتا سی. جڑا ایک باری ویکھدا سی نا او دے دل وچ جناب دے موسیٰ دی محبت آ جاندے سی. سیدہ آسیہ دے دل وچ محبت آ گئی. انہیں آکھیا میں نہیں اینو قتل کرن دینا, اینو اپنا پتر بنا کے رکھنا ہے. غال غرد فرعون ناکام ہویا. سیدہ آسیہ جت گئیاں. اعلان ہو گیا لیاؤ دائیاں دودھ پلان والیاں, بچے نو دودھ پلایا جائے. ساریاں دائیاں نے ٹل لا لیا تے دودھ نہیں پی رہی. تے حضرت موسیٰ دی بہن بھی کسے طریقے نال محل وچ داخل ہو گئی ہے. تے ویکھدی پھردی ہے میرا ویرا بھکھا ہے, دودھ نہیں پیندا پیا, دریا نہیں گیا. کہندی اے میری گل سنو اے بادشاہ دے نوکرو, اگر تسی مینوں اجازت دیو تے ایک دائی میں لے کر کے آنیاں, ایک دائی میں لے کر کے آنیاں جڑی جناب آ کر کے دودھ پلائے گی. ویکھنا ایک بہن دی محبت اپنے بھرا واسطے کتنی ہے. اللہ اکبر اللہ. حضرات ذی وقار یہ رشتے کھوکھلے ہو چکے نے, یہ محبتاں ختم ہو چکیاں نے پیڑاں تے پراواں دیاں. دعا کر اللہ تعالی رشتے دوبارہ بحال کر دے وے. آخری حدیث بیان کریے گل ختم کریے. میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم حضرت قتادہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے فتح حبادن تو میرے پیغمبر واپس آدھے پہنے. بہکی شریف اندر روایت آندھی گئے. حضرت امام ابن کثیر البدایہ والنہایہ اندر بھی لے کر کے آئے نے. فتح حبادن تو میرے پیغمبر واپس لوٹے. قیدی پکڑ لینے تو نہ قیدیاں دے اندر ایک عورت ہے جڑی بار بار نبی پاک علیہ السلام نے میرے اندر تقاضا کر دیئے. کہندی میں اللہ دے پیغمبر نو ملنا چاہنیاں. صحابہ کہندے نے اسی تینوں ملا نہیں سکدے. وہ کہندی ہے مینوں ضرور ملاؤ اللہ دے محبوب پیغمبر دے نال. آخر نبی پاک علیہ السلام تک گل پہنچی گئے. میرے آقا فرماندے رہو اس عورت نو لے کر کے آندا جائے. میرے پیغمبر دے سامنے آئی ہے تے رون لگ پئی ہے. میرے پیغمبر دے سامنے آئی ہے تے چکیاں بج گئیاں نے. میرے آقا فرماندے نے بی بی مینوں ویکھ کے کیوں روندی پئی ہے, وجہ کی ہے؟ عرضاں کر دی سونیا میں تہاڈی بہن شیما واں جڑی تانوں لوڑیاں دیندی رہیاں. میں تہاڈی بہن شیما واں جڑی تانوں اپنے ہتھاں تے چک چک کر کے کھڈاندی رہیاں. میرے پیغمبر نے اپنی دودھ دی بہن دا اوے سکیاں بہناں نال نہ بولن والیا ظالما, سکیاں بہناں نو اپنے دروازیاں تو کڈ دین والیا سخت دل والیا ظالما. میرے پیغمبر نو پتہ لگا میری بہن آئی ہے, اے میرے نبی دی دودھ دی بہن رضائی بہن. میرے پیغمبر اٹھ کے کھڑے ہو گئے. میرے پیغمبر نے اپنے کندیاں تو کملی اتاری ہے جیسے کملی نو رب کہندا یا ایھا المزمل, جنو رب کہندا یا ایھا المدثر. میرے پیغمبر نے نیچے بچھا دیتی ہے. میرے آقا فرماتے نے نہیں میری بہن دے اوتے بیٹھ جا. اس کملی تے محمد دا دل نہیں کردا اپنی بہن نو ننگی زمین تے بٹھاوے. محمد اپنی بہناں دی قدر کرنی جاندا ہے. ایدے تے بہن میری بہن. میرے پیغمبر نے بٹھایا ہے. صحابہ کرام رضوان اللہ علیہ نے اعتراض کیتا ہے اور میں اعتراض نہ کرو یہ تے میری رضائی بہن ہے. فرمایا بول میری یہ بہنیں کی کہنا چاہنی ہے؟ آج جو تو کہیں گی محمد تیری گل نو من لوے گا. میرے پیارے بھائی محمد صلی اللہ علیہ وسلم تیرے یاراں نے میرے قبیلے دے لوگاں نو پکڑ لیا ہے, اے تواڈے سپاہیاں نے پکڑ لیا ہے. میرے آقا فرماتے نے جاؤ میری بہن دے قبیلے دے تمام لوگاں نو اج آزاد کر دیو, سب نو آزاد کر دیو. میں محمد دسنا چاہنا
14ویں صدی دے 15ویں دی صدی دے سخت دل پراوانو کہ میں محمد نے رضائی بہن دا قدر کیتا ہے، دودھ والی بہن دا قدر کیتا ہے، کلمہ پیغمبر دا پڑھنا ہے، ایک وٹ بننے زمین تو بہناں نال بولنا چھڑ دینا ہے، کلمہ نبی پاک دا پڑھنا ہے، کئیاں سالاں تو پراب دے دروازے تے جانا پسند نہیں کردا، امتی نبی پاک دا کہلوانا ہے، دل تیرا ایڈا سخت ہے کہ سکے پرانو ملیاں کئی دن گزر گئے، سکے پراب دے دروازے تے گیا کئی تینوں سال گزر گئے، تیریاں نمازاں لٹک رہیاں نے زمین و آسمان دے درمیان، تیریاں تہجداں لٹک رہیاں نے زمین و آسمان دے درمیان، نہیں چڑھ سکتی آسمان تک ادو تک جدو تک پرا دے سینے نال سینہ نہ لاویں، جدو تک پرا نہ راضی نہ ہو جائیں، جدو تک ماں جائی بہن دے سر تے دست شفقت نہ رکھیں۔ اگر اسی نہیں قدر کرنا اینا رشتیاں دا پھر کون قدر کرے گا؟ آئیے اپنیاں بہناں دی عزت کیجئے، اپنیاں پراواں دی قدر کیجئے، اینا رشتے داریاں دی قدر کیجئے۔ کلی پتی نو پھول کوئی بھی نہیں کہندا، پھول ادوں بندا ہے جدو ساریاں پتیاں رل جاندیاں نے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔